جی بھائی، ہاں جی، آ گیا سی منڈا، اوہنوں میں بھیج دتی آ دوائی تہاڈی تے اوہ تسیں لے لیو اوہدے کولوں۔ ہاں جی، تنے شیشیاں دے دتیاں سیگیاں اوہناں نے، کجھ دوائیاں ہور وی لکھائیاں سیگیاں تے اوہ میں بالکل دے دتیاں۔ وعلیکم السلام۔ چلو ٹھیک ہو گیا، بعد چ تہاڈے نال کردے آں رابطہ تے فیر جیہڑا بل آ دسدے تہانوں۔ ہور کی حال چال اے؟ ہاں جی، الحمدللہ۔ اپنے دوائیاں رکھیاں؟ دوائیاں ای پئیاں وا، ہور ایہہ تہانوں استریاں چنگیاں لگن ڈئیاں؟ تے دوائی کوئی کھڑنی سی، میں لگا واں اک دکان بناؤن۔ ایہہ کی ویکھن ڈئے، کوئی بچہ ساریاں پئیاں؟ ہاں۔ آ، ساری دوائی پئی آ، کیہڑی مرضی لوو تسیں دوائی۔ دسو کیہڑی کیہڑی لینی آ تسیں؟ کوئی رولا نئیں، لکھائی جاؤ نا تسیں۔ کی کوئی سٹور واسطے لینی یا اپنے لئی صرف کھان پین نوں لینی اے؟ نئیں نئیں، سٹور آ، دکان لگے آں پاؤن تے اوہدا کر کے۔ بہہ جاؤ تسیں، بہہ کے گل کرو۔ نئیں نئیں، کوئی نئیں۔ دکان کول ماری جا۔ بہہ جاؤ ایتھے۔ دسو۔ دھیان نال، میرے تے کی لچھی جانا۔ میدے دا نا مسئلہ جیہا بنیا۔ میدے دی دوائی کھا فیر، میدے دی لے دوائی، میں دینا تینوں۔ نئیں نئیں، اوہ ٹھیک آ۔ دسو کیہڑی دوائی لینی تسیں؟ دسو نا۔ کی پڑھی نئیں جان ڈئی یار؟ لیا میں پڑھ لینا۔ آرام کر خدا دیا بندیا توں۔ اوہ میں دسنا، مینوں تے بھیج دینا لگدا جیہا بنیا، اس کر کے نا ڈکار کھٹے ٹائپ دے نا۔ تینوں مسئلہ وا، مینوں تے نہ بنا نال۔ مسئلہ وا تے کوئی نئیں ہن تینوں مسئلہ تے دوائی کھاؤں گا تے فیر ای آ، ہن توں دوائی ویچی جاویں تے نال۔ دوائی کلی ویچن نال فرق نئیں پیندا، کھانی وی پیندی اے۔ ہاں، دسو۔ دھیان کر خدا دیا بندیا توں۔ دراصل میں توں ضروری نال دے بندے دا کم کرنا وا۔ لکھیو۔ ایہہ توں ڈاکٹر آ؟ اٹھ کے پھر لا توں۔ ہاں؟ توں اٹھ کے دس مینوں، ایداں نئیں کم سوت۔ بہہ جاؤ جی، میں لکھاواں تہانوں۔ دھیان اپنا پرے نوں رکھیو، ہاں۔ پیناڈول پئی آ اپنے کول؟ ہاں جی، پیناڈول پئی بھائی، پیناڈول مل جائے گی تہانوں۔ ایہہ تسیں پیناڈول کر لو، 11 کو من کر لو۔ ہے کہ کٹ لاں میں ایدھروں؟ کیوں کٹ لے 11 من پیناڈول؟ لینٹر پاؤنا اوہدا؟ لینٹر نئیں، میں نا ایتھے دکان کھولنی چھوٹی جیہی ہلے۔ چھوٹی دکان چ، او بھائی مناں دے حساب نال نئیں ہوندی، اوہ تہانوں ملنے آ پیساں دے حساب نال ملنی آ، مناں دے حساب نال کون دیوے تینوں پیناڈول؟ توں مینوں دس وی کوئی ویہڑا پئی نئیں گی؟ ویہڑا پلستر کرواؤنا پیناڈول نال، توں اینی پیناڈول۔ گداماں چ چیک کرا لو پچھوں۔ او بھائی گدام۔ 11 من، خدا دیا بندہ، میں تے پائیا توں پریشان آں، تینوں کتھوں دینی آ، 3 کلو توں پریشان آں، کتھوں دینی، تے توں 11 من کہن ڈیا۔ دراصل نا 11 من میں شروع کرنا وا کم، میں کیہا باقی بعد چوں بندہ لکھا لیندا وا، اس لئی تھوڑی فیر پہلے لینی۔ اوئے اینی دوائی 11 من، او من نئیں، 11 ساشے مل جان۔ کول میدے دا کیپسول؟ میدے دے کیپسول وی ہے وا، بالکل ہے وا۔ کیہڑے کیہڑے؟ اوہ جی عام جیہڑے روٹین چ کیہڑے کیہڑے ہوندے آ، اینے اینے ہوندے آ نا۔ ایڈے ایڈے چاہیدے، ایڈے کیپسول ہووے میدے دے۔ او توں ایہہ بندہ مارنا اینے کیپسولاں نال، مینوں دس، ایڈا لک چ مارن نوں لینے آ تسیں۔ ساڈے ول چلدے ای وڈے آ، اودھرلے علاقے چ نا دیوی داس ول وڈے ای چلدے آ کیپسول۔ تے اوہ کھانے کداں وا ایڈے ایڈے وڈے کیپسول، توں مینوں دس۔ اوہ سال دے مولی چھل ایداں۔ مولیاں نوں کھاندے آ کیپسول؟ ہاں جی، اوہ جیہڑا۔ اس لئی ایڈے ایڈے چاہیدے۔ نئیں بھائی، اوہ کیپسول نئیں، ساڈے کول عام روٹین والے ایڈے ایڈے آ، اوہ ملنے آ تہانوں جے ملے تے۔ اپنا ایہہ وی نئیں۔ یار دراصل نا میں اگے تینوں میں دوائی دینا نا، توں اوہ کھا لا، ایتھے کھا لا توں، تینوں فرق پے جائے، توں مینوں لگدا بیمار کر دینا نال۔ مسئلہ نئیں کوئی، تسیں بہو۔ تیرے میدے دا تے بیڑا ای غرق لگدا مینوں، کداں توں منٹ کو بعد مینوں لبیڑن لبیڑن کردا۔ مسئلہ آ وا، مسئلہ ہور نئیں کوئی، کھانسی نال چھکاں۔ ہور کیہڑی شے چاہیدی تہانوں؟ ہور کیہڑی شے چاہیدی؟ اپنے کول سیرپ کھانسی دا؟ ہاں جی، کھانسی دا سیرپ مل جائے گا تہانوں بالکل۔ دوائی وی مل جاندی، گولی وی مل جاندی اے کھانسی واسطے، تے تہانوں شربت وی مل جائے گا۔ شربت۔ اوہ تسیں کنیاں شیشیاں کر دئیے تہانوں شربت دیاں؟ نئیں، نئیں۔ ہاں۔ شیشی شوشی نئیں چلنی۔ ہاں۔ تن کو ڈرم کر دیو وڈے، 60 لیٹر والے۔ تے ڈرم نئیں ہوندے وڈے؟ اوہ تن ڈرم کر لو۔ اوہ ڈرماں دے حساب نال نئیں بھائی ملدا ایتھے سیرپ۔ ہاں جی۔ اوہ اینا توں مینوں دس، فرش دھونا اینے سیرپ نال؟ توں دس کی کرنا اینا سیرپ توں؟ اوہ سیرپ بھائی تہانوں شیشی ملنی ساڈے کول۔ تن ڈرم کر دیو۔ اوہ ڈرماں دے حساب نال نئیں ملدا بھائی اوہ۔ نئیں نئیں، ڈرماں دے حساب نال، خدا دیا بندیا، توں اٹاں تر کرنیاں اینے سیرپ نال؟ عجیب بندہ ای آ توں، اینا سیرپ کرنا بھلا؟ ایتھے نئیں ملدا اینا۔ کی کٹی جان ڈیا واں؟ اوہ دوآ چیپٹر وی آ؟ دوسرا ورقہ آ گیا اپنے کولوں۔ دوسرا مارا پٹی پئی؟ ہاں جی، پٹی مل جائے گی تہانوں، زخماں تے کرن والی نا؟ ہاں جی۔ ہاں جی، مل جائے گی۔ اوہ لکھ لو تسی، 75 تھان پٹی دے لکھ لو۔ 75 تھان پٹی دے۔ وڈے تھان نئیں ہوندا کپڑے دا، 75 کر لو۔ اوہ بھائی تھاناں دا حساب نئیں ہوندا، اوہ تہانوں گٹی ایڈی کو جیہڑی عام روٹین چ ہوندی آ، اوڈی ملنی آ تہانوں صرف۔ تھان، تسی اوہ کپڑے دی دکان تے آئے آ؟ ہاں جی، اکثر گڈیاں کاراں وجدیاں، اوہناں نوں کرن لئی لینی آ پٹی، ٹرالیاں نوں، ٹریکٹراں نوں۔ اس لئی 75 تھان کر لو، کون روز تریا رہوے ایتھے لین۔ تھاناں دا حساب نئیں بھائی ایتھے۔ تسی تے ایداں کہندے کداں کتے لوماں چ آ وڑے آ تسی، ایتھے تہانوں کپڑا ای سارا ملنا۔ نئیں بھائی، ایتھے کوئی شے نئیں، اس حساب نال نئیں ملنی۔ اینا چھوٹا گاہک ساڈے کول آیا ای اج۔ آہ تسی چھوٹیاں دوائیاں، آہ ویکھ ساریاں دوائیاں پئیاں وا، توں ایہناں چ دوائی کوئی منگ اپنے حساب نال، کوئی چار شیشیاں لے۔ ایتھے آندے آ درجن کڈھا لیندے، بہت وڈی چھال، چار درجناں کر دئی دی بس، تے توں مناں دے حساب نال دوائی لین آ گیا۔ دوائی ساری پئی آ اپنے؟ ساری پئی آ دوائی آ، ہور تے حساب نال ایہہ کی میں پکھے کھڑے کیتے آ، دوائیاں ای آ۔ ایہہ لکھیو۔ پانی، اوہ دوائی نئیں لینا، صرف توں اپنے معدے دی کھا، تے توں سیٹ ہو جاؤں گا، فیر آئیں دوائی لین۔ اٹھ تاں۔ اٹھ کھلو، اٹھ کھلو، اٹھ کھلو۔ بیمار بندہ، توں پہلاں آپ دوائی کھا، فیر عوام دا علاج کروں گا۔ تیرے اگر ایہہ جیہے ڈاکٹر بن گئے نا ایداں، تے عوام نے بچنا بچنا نئیں گا۔ تسی تے پیسے وٹ لینے آ۔ گریسلین پئی آ اپنے کول؟ گریسلین پئی آ، اوہ کی کرنی آ؟ چھ پتیلے ایہدے کر دیو۔ پتیلیاں دا نئیں، شیشیاں دا حساب اے ایہدے۔ اوہ نئیں، اینی کو کی کرنی آ؟ اوہ اینی توں کی کرنی گریسلین، مینوں توں دس۔ پنڈ والے نا ڈنگر نوا کے تے ملدے سارے ڈنگراں دے جسم تے، اینی کو ڈبیاں اوتھے کرنگیاں۔ واہوا چاہیدی سانوں۔ تسی ایہہ لکھا جاؤ نا، فیر تہانوں دے داں گے چیپٹر، جاں مینوں دے جاؤ تسی، ٹھیک آ، میں تہاڈا منگا کے رکھوں گا۔ سامان سارا ساڈا منگا کے رکھاں گے۔